پتہ کوئی نہیں اس ساما والی ڈور کس جگہ تے ختم ہو جانی ہے ایک دن ساما والی ڈور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا مٹونا ہے بہ کے میرے کول پھر سارے آنے رونا میں اپنے بینک بیلنساں تے مان کرنا میں کس گل دا تو بندے مان کرنا ہے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا ٹر گئے اس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدا ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ کر غور تو ہاتھ دیا انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل تو یاد رکھ اے محمدی ہر ایک نے مرنا ضرور ہر قسم دی حمد و ثنا حمدہ ثناواں اللہ واسطے درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ میں تمہید نہیں بنی ذرا درود پاک دی چھالا نہیں چاہیے حضرت محمد الرسول اللہ عزیزان من میرے مسلمان ویراؤ اس بات والو غور کرنا توجہ کر دیا جانا خالق کائنات دا قرآن بولے آؤ آکھیا کل من علیہا فان آکھیا اے دنیا فنا ہو جانی ہے ایک دن آ جانا میں اے دنیا ختم ہو جانی ہے خالق کائنات دے قرآن دا دوسرا مقام آکھیا والی من خافا مقام ربی ہی جنتان آکھیا اللہ دے کولو ڈر جاؤ اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر جاؤ اوہ محشر دے میدان تو ڈر جاؤ اوہ قبر دیاں سختیاں تو ڈر جاؤ میرے آویرہ گل لمبی چوری کوئی نہیں چند حدیث ایک دو حدیث تیرے سامنے رکھ کے گل ختم کرنا چاہنا میرے آویرہ اللہ دا ڈر ہونا چاہیے اوہ تیرے تے میرے دل دے اندر اس بادشاہ دا ڈر ہونا چاہیے میرے آویرہ آج دے نوجوان دے دلان دے اندر آخرت دا ڈر کوئی نہیں اس رب دا ڈر کوئی نہیں آج اپنی دولتاں تے مان کر داوے آج اپنے بینک بیلنساں تے مان کر داوے اللہ دے نال اللہ دا ڈر کوئی نہیں اس بندے دے دل دے اندر اپنے بینک بیلنساں تے مان کرنا میں کس گل دا تو بندے مان کرنا ہے تیرے نال دے بے بہا
جہاں ٹر گئے ہاتھ پیر مارے اوے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے اوے اس موت کسے نو نہ اوے چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے او یارو قرآن پہ دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے میرے ابیرا آخرت دا ڈر ہونا چاہیے وے اس رب دا ڈر ہونا چاہیے وے آخری حدیث تے میرا سلام دے میرے ابیرا حضرت دے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انج کمرے دے اندر بیٹھے نے اوے دیوا بجھ گیا وے اوے کمرے دا دروازہ بند ہو گیا وے اوے اکھاں چوں آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے اوے کسی نے سوال کیتا یار ابو ہریرہ رون دی وجہ کی ہے حضرت ابو ہریرہ فرماندے نے اوے مینوں آخرت دا فکر لگ گیا وے اوے مینوں آخرت دیاں ٹینشناں لگ گئیاں نے اج دے نوجوان اوے ساری رات سونگ سوندا سو جاندا وے اوے انڈیا دے کنجریاں دے گانے سندا سو جاندا وے اوے انڈیا دے ڈرامے ویکھدا سو جاندا وے اوے آخرت دا فکر کوئی نہیں اللہ دا ڈر کوئی نہیں میں محبت دا پیغام دینا آیا اوے کسی دی دل آزاری نہیں کرنا آیا اللہ دے کولو ڈر جاؤ میرے ابیر آج اپنی سامان تے مان کرنا وے آج اپنی دولتاں تے مان کرنا وے آخدہ وے حضرت جی اوے موت آئے گی تے ویکھی جائے گی اوے نانا میرا ویر اوے زندگی دے مکن تو پہلا توبہ کر لے اوے ساما والی ڈور اوے پتہ نہیں کس مقام تے ٹوٹ جانی ہے اوے پتہ کوئی نہیں اے ساما والی ڈور اوے کس جگہ تے ختم ہو جانی ہے اوے ایک دن اے ساما والی اے ڈور ٹوٹ جاوے گی اوے پھر تیری زندگی دی گل مک جاوے گی اوے ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونائیں اوے بہ کے میرے کول پھر سارے آنے رونا وے میرے ابیرا آخرت دا فکر ہونا چاہیے وے اور جس بندے دے دل دے اندر آخرت دا فکر نہ ہویا اور جس بندے دے دل دے اندر اللہ دی ذات دا ڈر نہ ہویا او بندہ کامیاب کوئی نہیں میرے ابیرا زنا کرنا وے آج آڑ دے اندر آنکھ کرنا وے اوے غرور دے اندر آنکھ کرنا وے آخدے حضرت جی آج جوانی ملی ہے اوے پڑھ لوانگے معافیاں منگ لوانگے اوے نانا میرا ویر اوے اس زندگی تے مان نہ کریں اوے کس گل دا تو بندے مان کرنے اوے تیرے نال دے بے بہا ٹڑ گئے ہاتھ پیر مارے اوے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹڑ گئے اوے اپنی آخرت دی فکر کریا کر اپنے آخرت دی تیاری کریا کر آخری گل تے میرا سلام اوے بندے آ جہان اتے کری نا گمانے اوے بندے آ جہان اتے اوے کری نا گمانے اوے صدا نہیں ہو رہنا ایتھے اوے کسے انسان اوے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جیدے اتے دل آیا اوہ پھول توڑیا ہر بڑے باغ لکھاں ہر بڑے باغ کئی ہو گئے ویران ہوئے بندے آ جہان اتے کری نا گمان ہوئے حضرات اپنے دل دے اندر ڈر رکھ اللہ دی ذات دا ڈر رکھ اور جو دل دے اندر ڈر آ جاوے گا اور نہ تو بے نماز نہیں ہو سکتا اور زنا نہیں کر سکتا انڈیا دے کنجریاں دے گانے نہیں سن سکتا جس بندے دے دل دے اندر اللہ دا ڈر آ گیا اپنی آخری دی تیاری کر قبر دیاں منزلہ یاد رکھیا کر محشر دا میدان یاد رکھیا کر فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے السلام گونگی ہو گئی میری زبان کچھ کہتے کہتے میں ہچکچا گیا خود کو مسلمان کہتے کہتے یہ نہیں کہ مجھ کو رب پر یقین نہیں میں خود ڈر گیا صاحب ایمان کہتے کہتے
ایک وقت کی نماز کا میرے پاس ٹائم نہیں، ہوا مؤذن اذان کہتے کہتے۔ تو کافر نے مجھ سے پوچھا یہ کون سا مہینہ ہے؟ شرم سے ہاتھ سے پانی گر گیا رمضان کہتے کہتے۔ وہ الماری میں گھٹ سے اٹی کتاب کا پوچھا، میں گر گیا زمین میں قرآن کہتے کہتے۔ یوں اس نے چپ سادھ لی اقبال، یوں اس نے چپ سادھ لی اقبال، جیسے وہ رک گیا مجھ کو حیوان کہتے کہتے۔